بسم اللہ الرحمن الرحیم۔ محترم جناب قاری عبدالرحیم سلفی صاحب۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم علیہ۔ فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ۔ رحمت دا دریا الہی ہر دم وگدا تیرا، اللہ جے ایک قطرہ تو دے دے سانو، اللہ کی مل لگ دائے تیرا۔ عدل کرے تے تھر تھر کمبن، اللہ اونچیاں شانہ والے۔ فضل کریں تے بخشے جاون، اللہ اساں جے منہ کالے۔ صدق اللہ العظیم۔ سامعین محترم حضرات، دوستو، بزرگو، بھائیو، اللہ کریم دی مختصر حمد و ثنا کے بعد درود و سلام امام الانبیاء، آقا دو جہان، تاجدار مدینہ، سید الاولین والآخرین، امام کائنات، ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد الرسول اللہ۔ ذرا محبت دا ثبوت دیو، علماء کرام دی کثیر تعداد، اس تو بعد الحمدللہ انہاں دے خطابات ہونے والے نے، تسی ہونے ہی ٹھنڈے ٹھنڈے تے تھکے تھکے لگ دے ہو، سونے دا نام آئے، محبت نال درود پڑھنا چاہی دے تاکہ ختم نبوت دے چورانو، ختم نبوت دے ڈاکوانو پتہ چل جائے کہ نبی پاک دے نال محبت کرنے والے، سونے دے نام نال پیار کرنے والے اجے بھی کافی موجود نے۔ جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے عزیز بھائیو، 15 منٹ میں نو ٹائم ملے ہے، انشاءاللہ میں اپنے ٹائم دے اندر بڑے ہی اختصار دے نال اپنی بات نو اگے چلان دیا ہویا، اپنے ٹائم دے اندر کلوز کرن دی کوشش کرانگا۔ اللہ کو لو دعا کرو، اللہ محترم جناب بھائی محمد یاسین صاحب، محترم جناب حافظ محمد عثمان صاحب، جنہاں نے جنگل چے منگل لائے، انی محنت کیتی ہے، کوشش کیتی ہے، انی جناب انہاں نے اللہ دے دین واسطے تگو دو کیتی ہے اور مینوں تو انو جمع کیتا ہے۔ اللہ تو دعا کرو اللہ انہاں دی محنت قبول فرمائے، ساڑا سارے دا آنا مل بیٹھنا سننا سنانا قبول فرمائے۔ میرے برادر جیڑی تسا احباب دے سامنے میں آیت پڑھی ہے، اس آیت دے اندر اس آیت دا مفہوم اے کہ جیڑا بندہ اللہ دے خوف کو لو ڈر گیا انہیں معافی مانگ لئی
اللہ پاک کل قیامت والے دن ایہو جہ بندے نو 2 جنتاں عطا فرمان دے. پھر کہہ دو سبحان اللہ. 2 جنتاں عطا فرمان گے. اللہ سانو سارے انو اللہ کو لو معافیاں منگن دی توفیق نصیب فرمائے. میرے برادر رمضان المبارک دا مہینہ گزر گیا ہے تو اسی ذرا اپنے آپ وال سوچئے نظرہ دوڑائیے کیا اسی رمضان المبارک دے اندر اسی فائدہ اٹھایا ہے اللہ کو لو معافی منگی ہے کہ نہیں منگی. ایک دن اللہ دے پاک پیغمبر جناب محمد پھر کہہ دو صلی اللہ جناب محمد صلی اللہ علیہ وسلم آؤ سرکار منبر تے چڑھ دے پینے سیڑھیاں چڑھ رہنے تے سونے محبوب نے کیا آمین. پہلی دوسری تیسری اللہ والے کر دیاں کران دیاں اللہ دے پاک پیغمبر جدو جمعے تو فارغ ہوئے تے صحابہ سونے نو کہن لگے سونے اے جیڑے الفاظ تسی آج کہنے آج تو پہلے کئی دفعہ منبر تے چڑھے ہو کدے ہو جائے الفاظ نہیں کہے. اللہ دے پیغمبر کہن لگے میرے کل جناب جبریل آئے نے انہوں نے آکے کیا سونے جس بندے دی زندگی دی اندر رمضان المبارک دا مہینہ آ جائے برکتاں والا رحمتاں والا مہینہ آ جائے اور اس مہینے دے اندر اپنے اللہ کولو اپنے گناہاں دی معافی نہیں مانگ لیندا اون دے جیا بندہ بد نصیب کوئی نہیں. میں کیا آمین. اور سونے کوارٹران دیا شہزادیا اج ذرا توں بھی سوچ میں بھی سوچا ساڑھے کولو رمضان گزرے آئے اسی اللہ کولو کنیاں کو معافیاں منگیاں نے اللہ کولو کنی کو توبہ استغفار کیتی ہے. اللہ والے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار دے یاراں کولو جدو غلطی ہو جاندی فوراً اللہ کولو معافی مانگ دے اور سونے جدو بندہ اللہ کولو معافی مانگ لیندہ اللہ کولو توبہ کر لیندہ آسمان والا پچھلے گناہانو معاف فرما دیندے. جدو توبہ کر لیندہ نا انسان جدو معافی مانگ لیندہ شرمندہ ہو کے اللہ کو لو ڈر کے اپنے گناہاں دی معافی مانگ لیندہ آسمان والے دا اعلان اللہ پچھلے گناہ سارے ہی معاف فرما دیندہ سارے معاف فرما دیندہ تو میرے برادر اس واسطے اسی بھی سوچئے کہ یا رمضان دے اندر اسی معافی منگی ہے کہ نہیں منگی. اللہ کو لو دعا کرو ہاں اے اللہ جنہاں نو اس مہینے تو جہنم تو آزاد کرنا ہے جنت دا داخلہ نصیب کرنا ہے اللہ سانو بھی انہاں دے اندر شامل فرما لے. بس مختصر وقت دے اندر نبی دے یار دا ایک قصہ سنا کے اجازت چاہواں گا. اللہ دے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار دا ایک یارے جنہ دا نام حضرت سالب بن عبد الرحمن رضی اللہ تعالی عنہ سونے دا غلام مدینے دیاں گلیاں دے اندروں گزردہ پہ ہے مدینہ شہر مدینے دے بازار تو گزردہ پہ ہے. دعا کر ہاں اللہ سونے دے شہر دیاں زیارتاں نصیب فرما دے. ذرا محبت نال کہو ایویں تے تسی کھڑیاں ہی رہنا ہے جی آمین آندے پے ہو آپاں تے مکے مدینے جانا ہے اور ایک گل پیسیاں نال نہیں دعاواں نال بال دیئے. ذرا محبت نال کہو ہاں اللہ سانو ساریاں نو سونے دی شہر دی زیارت نصیب فرما دے. اور بابا جی بڑی پیاری گل کر دے نے آندے نے ربا روشن کر ساڈے سینے نو اللہ لے چل مکے
مدینے نو تیرا مکہ شہر نرالا اے جتھے جمعہ کملی والا اے جی کردہ زمزم پینے نو اللہ لے چل مکے مدینے نو اور اللہ رمضان دا پاک مہینہ ہووے پھر کہہ دیو اللہ رمضان دا پاک مہینہ ہووے پہلے مکہ تے پھر مدینہ ہووے اللہ والے او سونے دا یار مدینے شہر دیاں گلیاں گزردہ پہ ہے اس طرح چل دیاں ایک عورت اپنے گھر دے اندر غسل کر دی پئی ہے اس طرح دروازہ کھلی ہے اس پیغمبر دے یار دیاں اچانک نظرہ اس عورت تے چلیاں جاندیاں نے اور ایک ہوئی بات دل دے اندر بیٹھ گئی کہن لگے اے سالب تو تے ایک غیر محرم عورت نو ویکھ لیا اللہ نو کی جواب دیویں گا مسجد نبوی دے دروازے کول پہنچے نے کہن لگے اللہ دے پیغمبر نو تے بات دسنی پوے گی اگر نہ دسیں گا حضرت جبریل آکے سونے نو دس دین گے کہ سونے تو آڈے یار کولوں اے غلطی ہوئی ہے اے سونے کھڑیاں دیا شہزادیا آج دیکھ تو تے میں کنیاں کو غیر مارما عورتاں نال باتاں کرنے اونا دے چہرے تکنے اے پیغمبر دا یاری خوف خدا ہے اللہ والے اچانک نظر پئیے اللہ دا ڈر دل دے اندر آ گیا ہے اللہ دے پیغمبر دے کول جان تو شرماندہ پہ ہے مسجد نبوی تو واپس آیا اپنے گھرے آ جاندہ ہے پھر دل دے اندر خیال آیا اے سالب تو اگر کر رہا نبی پاک تیرا کرے پتہ لین واسطے آ جان گے حضرت سالب گھروں بھی چلے جاندے نے مدینے او باہر نکل جاندے نے شہروں باہر چلے جاندے نے اور جا کے اللہ کو لو معافیاں مانگ دینے اللہ میرے کو لو غلطی ہوئی ہے اللہ فرمان دینے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ اے ایمان والے ہو اللہ دے کولو ڈر جاؤ او سونے اللہ دے پیغمبر دا یار اچانک غلطی ہوئی ہے اچانک نظرہ پیانے لیکن اللہ دا خوف ویکھ لے میرے محبوب دے یاراں دے اندر کتنے انج کر کے اللہ کو لو معافیاں مانگ دے پھر دینے کر دیاں کران دیاں 40 دناں دا عرصہ گزر جاندہ ایک دن حضرت جبریل آئے آکے کہن لگے سونے تو آڈا یار حضرت سالب نظر نہیں آندہ اللہ دے پیغمبر کہن لگے جبریل میں نو تے علم نہیں حضرت جبریل نے دسیا سونے اس طرح اے سالب کو لو غلطی ہو گئی ہے مدینے و بار فلاں جگہ تے لگا پھر دے اللہ دے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم سونے نے حضرت عمر فاروق اور جناب سیدنا سلمان فارسی رضی اللہ تعالی عنہما دومانو پیجیا جاؤ جا کے سالب نو تلاش کر کے لے آؤ دومیں یار مدینے و بار چلے جاندے نے اس طرح تلاش کر دیاں ایک بکریاں دا چرواہا ملیا اندے کولو پوچھیا کہ اس طرح دی شکل دا کوئی بندہ تے نہیں ویکھے آئی ایک کہن لگا ہاں ویکھے آئے جدوں صبح ہوندی ہے انہاں پہاڑیاں جو چھپ جاندہ ہے جدوں رات دا پچھلے ٹائم ہوندا ہے پچھلا پار ہوندا ہے پہاڑیاں جو باہر نکل آندا ہے تے اللہ کولو معافیاں مانگدا پھر دے اللہ مینوں معاف کر دے اللہ معاف کر دے میرے برادر
کردیاں کراندیاں جناب سیدنا حضرت عمر دی ملاقات حضرت سالب دے نال ہوئی ہے۔ اللہ والے کہن لگے اے سالب چل اسی تینوں لین واسطے آئے ہیں۔ سونے حضرت سالب کہن لگے مینوں نبی پاک دے کول جاندیاں ہوندیاں شرم آندی ہے۔ اللہ والے حضرت سالب ادھروں فجر دی نماز دا ٹائم ہے، ادھروں مسجد نبوی چ داخل ہو جاندے نے، صبح دی نماز پڑھیے اپنے گھرے چلے جاندے نے اور جا کے اللہ کولوں معافیاں منگ دے نے، اللہ غلطی ہو گئی ہے معاف کر دے۔ اللہ والے ہو ادھروں اللہ دے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم سونے نے پیغام بھیجے آئے جاؤ جا کے سالب نو خوش خبری دے دیو اللہ نے تیری توبہ قبول کر لئیے، اللہ نے تیری توبہ قبول کر لئیے، جیڑی تو معافی منگدا رہے ہیں اللہ نے قبول کر لئیے۔ اور سونیا تو بھی اللہ کو لو معافی مانگ لے۔ اور حضرت سالب نو ادھروں خوش خبری ملیے اور ایسے ہی حالت دے اندر بعد دے اندر موت دا فرشتہ آ جاندہ ہے، کلمہ پڑھیا اللہ نو پیارے ہو گئے نے اور اس صحابی دا جنازہ جا رہے ہیں، اللہ دے پاک پیغمبر بھی جنازے دے نال نال جا رہے نے۔ آپ سرکار نا پورا قدم زمین تے نہیں رکھ دے، ایڑیاں چک چک کے چل دے پہنے تے بعد دے اندر صحابہ پوچھ دے نے سونے پورا قدم کیوں نہیں رکھیا؟ آپ کہن لگے میرے یارو اس پیغمبر دے ساتھی دی، اس میرے نبی، اس میرے یار دی اللہ نو توبہ اتنی پسند آئیے، معافی اتنی پسند آئیے کہ آسمان والے نے ان دے جنازے دی اندر اپنی رحمت دے فرشتیاں دا نزول فرمایا اور اینے فرشتے آئے کہ میرا زمین تے پیر رکھنو میں محمد نو جگہ نہیں ملی، اس واسطے پیر چک چک کے چل دا سا۔ اور سونیا جی میں نبی دے یارہ توبہ کیتی ہے، جی میں پیغمبر دے صحابہ نے اللہ کو لو رو رو کے گڑ گڑا کے معافیاں منگیاں نے، اور یہ تم بھی توبہ کر لے۔ اور سونیا اسی تے اونا دے پیر دی خاک رنگے بھی نہیں دے جے ہو جائے میرے پیغمبر دے یار سن۔ اللہ تو دعا کرو اللہ مینو اور تو انو سانو سارے انو معافیاں منگل دی توفیق نصیب فرمائے۔ اور آخری بات اللہ تے اعلان کر دینے آجا منگ لے جو کچھ جاننا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے، بوہے غیران دے کیوں جاننا ہے، کہو لا الہ کہہ لو محبت نال کہو لا الہ الا اللہ، خالی ہاتھیاں میں چولی پر دے ماں، تینو مال اولاد تے زر دے ماں، تیری ہر مشکل حل کر دے ماں، کہو لا الہ الا اللہ۔ میرے برادر اللہ دے نبی نے فرمایا جیڑا رمضان دے اندر اللہ کو لو معافیاں نہیں منگ لیندہ، توبہ استغفار نہیں کر لیندہ، اپنے رب نو نہیں منا لیندہ، ان دے جا بد نصیب انسان کوئی نہیں۔ جی میں نبی دے یاراں توبہ استغفار معافیاں منگیاں نے، اللہ مینو اور تینوں بھی اپنے گناہاں دی بخشش طلب کرن دی توفیق نصیب فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔ محترم جناب قاری عبدالرحیم سلفی صاحب جو کہ تواڈے تھوں گریڈ دے خطیب نے ماشاءاللہ بڑے ہی آسان انداز اندر گفتگو کر چکے نے۔